سورہ لقمان، آیت نمبر 19، اللہ فرماندا اے کہ حضرت لقمان نے اپنے پتر نوں پتہ کی آکھیا؟ فرمایا، "واغضض من صوتک"، ہولی آواز نال گل کریا کر۔ بات چیت دا حسن ایہہ وے کہ تہاڈی آواز وچ آہستگی ہووے، دھیمے لہجے چ تسی گفتگو کرو۔ کئیاں بندیاں نوں عادت اے اچا بولن دی۔ تسی ویکھیا ہونا اے، کئیاں جگہ تے تسی ایسے بندے ویکھے ہونے نیں جیہڑے نیویں گل نہیں کردے، انہاں دی آواز جدوں وی نکلدی اے، اوہ کھڑک کے بولدے نیں۔ کھڑک کے بولنا جیہڑا اے، ایہہ آدابِ گفتگو وچ نہیں، ایہہ حسنِ گفتگو چ نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عادت مبارکہ سی، آپ بڑے دھیمے اور نرم لہجے چ آپ گفتگو فرماندے سی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، "تسی مینوں دو چیزاں دی ضمانت دے دیو، میں تہانوں جنت دی ضمانت دیاں گا۔" صحابہ نے عرض کیتی، "یا رسول اللہ، دو چیزاں کیہڑیاں نیں؟" فرمایا، "دو جبڑیاں وچ تے دو لتاں وچ، یعنی شرمگاہ دی تے زبان دی، تسی گارنٹی مینوں دے دیو، میں تہانوں جنت دی گارنٹی دے دینا۔" ایہدا مطلب ایہہ وے کہ زبان ایسی اک اللہ نے نعمت